ایک میں واقعہ بیان کرنا چاہنا، مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ انہوں نے بڑا عجیب واقعہ درج کر دینے اپنی کتاب دے اندر۔ ایک انسان ایک شخص نو اللہ نے 5 بیٹیاں عطا فرمائیاں، جدن بھی بیٹی پیدا ہونی اس بندے نے اپنی بیوی دے نال جھگڑا کرنا، بیوی نو گالاں دینیاں، بیوی دے نال مندہ بولنا، پھر ہن 6ویں واراں پھر ہن اے بیوی امید نال ہوئی اپنی بیوی نو پیغام دیندا ہے کہ جے ہن بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیواں گا، اگر ہن بیٹی ہوئی تینوں میں کروں تکے مار کے باہر کر دیواں گا، اگر ہن بیٹی ہوئی تے میں تینوں تے تیریاں بیٹیاں نو بھی کروں کر دینا ہی۔ اکھے اسی طرح لڑدیاں بیوی دے نال جھگڑا کر رہا ہے۔ اکھے پھر ہویا کی کہ 6ویں رب نے بیٹی عطا فرما چھڈی ہے، رب دیاں مرضیاں۔ ہن جدن 6ویں بیٹی ہوئی اپنی بیوی دے نال جھگڑا بھی کردا ہے، اپنی بیوی نو گندیاں گالاں بھی کردا ہے، اپنی بیوی نو مندا بھی بولدا ہے، بیوی دے نال لڑدیاں اینو رات نو نیند آ جاندی ہے، جدن سوندا ہے خواب دی حالت دے وچ ویکھدا ہے کہ مینوں موت آ چکی ہے، میں مر گیا وا، خواب دی حالت ہے۔ ادھروں کہ جدن میں مرنا وا خواب دی حالت ہے، کفیت ہے، رب دے فرشتے آ جاندے نے، رب دی طرف حکم ہوندا ہے اے میرے فرشتے او اس ظالم انسان نو، اس بدبخت انسان نو بازواں تو پکڑو تے جہنم رسید کر دے وہ، اینو جہنم داخل کر دے وہ، یہ تے بچیاں دے نال نفرت کرن والا، بچیاں دے نال نفرت کردا ہے، اپنی بیوی نو گالاں کڈن والا آکھے مینوں انج کر کے فرشتے پکڑ دے نے، خواب دی حالت تے کفیت مینوں جہنم دے دروازے تے لے کر کے پہنچ دے نے۔ آکھے جدن میں جہنم دے دروازے تے پہنچنا وا، اس جہنم دے دروازے تے میری بڑی بیٹی کھڑی ہوندی ہے، اس جہنم دے دروازے تے میری بڑی بیٹی کھڑی ہوندی ہے، تے بڑی بیٹی انج کر کے ہاتھ جوڑ دیے، آندی ہے اللہ میں جاننی ہاں ساڈا باپ ساڈے نال بڑی نفرت کردا ہے، بابا بڑیاں نفرتاں کردا ہے، بابا بڑا مندہ بولدا ہے، اللہ پر ہے تے باپ، اللہ میں اپنے بابے نو جہنم وچ نہیں جان دینا، اللہ میں اپنے بابے نو جہنم وچ نہیں جان دینا۔ ہن اے بچی بول دی ہے، چیخ دی ہے، چلاون دی ہے، تے او پہلے دروازے تے بڑی بچی کھڑی ہے، ہن او دوسرے دروازے تے فرشتے جہنم دے تے لے کر کے اوندے نے، دوسرے دروازے تے دوسری بچی، تیسرے تے لے کر کے اوندے نے، تیسرے دروازے تے تیسری بچی، چوتھے دروازے تے لے کر کے اوندے نے، چوتھے دروازے تے چوتھی بچی، 5ویں دروازے تے لے کر کے اوندے نے، 5ویں بچی، 6ویں دروازے تے لے کر کے اوندے نے۔ ہن او ننی جی معصوم ننی جی بچی جیڑی ہن او پیدا ہوئی سی، او معصوم جی بچی اپنے چھوٹے چھوٹے انج کر کے ہاتھ چک دیے تے چک کر کے آندی ہے اللہ میں جاننی ہاں میرے پیدا ہون تے میرے بابا بڑا غصے دے اندر ہے، میرے بابا بڑیاں گالاں دے رہا ہے، میرا بابا مندہ بول رہا ہے، اللہ میں اپنے بابے نو جہنم دے اندر نہیں جان دینا، اللہ میں اپنے بابے نو جہنم وچ داخل نہیں ہون دینا۔ اکھے فرشتے 7ویں مینوں دروازے تے لے کر کے اوندے نے، جہنم دا 7واں دروازہ کھلدا ہے تے میں اگ ویکھنا وا جہنم دے انگارے، اکھے میں چیخاں ماردا ہویا اٹھ بینا وا، اٹھ کر کے میں وضو کر لینا وا، وضو کر کے تے میں سجدے دے اندر گر جانا وا، سجدے دے اندر گر کر کے میں کہنا وا اللہ پہلے 6 دتیاں نہیں تے جہنم دے دروازے 7 نے، 6 دروازیاں تے 6 کھڑیاں نے، اللہ ہن 7ویں بیٹی دے دے تاکہ جہنم دے 7 دروازے کور ہو جان، جہنم دے 7 دروازیاں تے 7 بچیاں کھڑیاں ہون پر کی کریے تیرا میرا معاشرہ۔ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاكُمْ إِنَّ قَتْلَهُمْ كَانَ خِطْئًا كَبِيرًا۔